الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سارے پڑھیں گے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلا الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا رحمت للعالمین۔ گرامی منزلت عوام اہل سنت، سامعین و حاضرین و ناظرین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گزشتہ جمعۃ المبارک دے خطاب وچ آپ احباب نے سید الثقلین، نبی الحرمین، جد الحسنین، حضرت جناب سیدنا مصطفیٰ کریم علیہ التحیۃ والتسلیم دی شہزادیاں وچوں سب تو بڑی لاڈلی شہزادی حضرت سیدتنا زینب رضی اللہ عنہا علی ابیہا و علیہ السلام دیاں عظمتاں، منقبتاں، شاناں، عزتاں، مقامات و درجات اور احوال حیات سماعت فرمائے سن۔ حسب وعدہ آج دی تقریر اچ آپ احباب سرور عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوسری شہزادی حضرت سیدتنا رقیہ بنت رسول رضی اللہ عنہا وصلاۃ اللہ وسلام اللہ علیہا آپ دیاں شانہ، عظمتاں، مناقب، مقامات اور حالات زندگی سماعت فرما کے اپنے کرانو تشریف لے کے جاؤ گے۔ دعا فرماؤ اللہ سانو سرکار دا پیار عطا فرمائے اور سرکار دے ہر پیارے دا پیار عطا فرمائے۔ روٹین دے مطابق پہلے جمعے دے اعلان دے مطابق
قرآن پاک دی آیت پاک تو ہی گفتگو دا آغاز ہوئے گا اور اس تو بعد کتب اہل تشیع وچوں 4 حوالے پیش کیتے جانگے جنہ تو اے بات اظہر من الشمس ہوئے گی کہ چاروں بیٹیاں نبی پاک دیاں لے پالک یا سوتیلیاں بیٹیاں نہیں بلکہ حضرت خدیجۃ الکبریٰ اور نبی پاک دوما دیاں سگیاں شہزادیاں نے۔ اونچی آواز میں بولیں سبحان اللہ۔ اللہ دے پاک کلام تو گفتگو دی ابتدا کرنے ہیں۔ اللہ دا پیارا قرآن 22واں پارہ سورہ احزاب دی آیت نمبر 59۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا ایہا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم۔ یا حرف ندائے ایوہا عرب لوگاں دا دستور عادت مزاج کہ جدوں منادہ الف لام والا مذکر ہوئے تے حرف ندا تو بعد ایوہا دا اضافہ کر دیندے نے، مؤنث ہوئے تے ایتوہا دا اضافہ کر دیندے نے۔ سبحان اللہ۔ معنی کوئی فرق نہیں ہوندہ۔ النبیو نبعن تو مشتق نبی دا معنی ہوندے غیب دیاں خبران دین والا۔ میرا عنوان نہیں ورنہ وضاحت وچ جاندہ۔ اللہ فرماندہ اے غیب دیاں خبران دین والیا عرشان دیا راہیا ساڑے ماہیا قل سیگائے فعل امر واحد مذکر حاضر پیارے حبیب مٹھا جیا بول کے تسی ارشاد فرما دیو لی ازواجیکا اپنیاں ساریاں ازواج متحرات نو۔ ازواج جمع لفظ زوجن دی۔ لفظ زوج کدیتے کپل آف وائف اینڈ ہسبینڈ میاں بیوی دوما دے جوڑے تے بول دیتا جاندہ ہے۔ کدی تذکیر و تانیس مذکر و مؤنث دا فرق کیتے ہیں بغیر میاں کلے تے کدی کلی بیوی تے لفظ زوج دا اطلاق ہوندہ ہے۔ اور کدی کدی مستقلن زوجن نو تائے تانیس لگا کے زوجہ تنوی بولیا جاندہ ہے۔ زوجہ جس طرح کہتے ہیں فلانے دی زوجہ، حالانکہ اگر فلانے دی زوج بھی کہہ دیتا جائے پھر بھی مطلب وہی ہوئے گا۔ اللہ فرماتا ہے پیارے حبیب اپنیاں ساریاں ازواج متحرات نو یہ حکم سنا دی و بناتک تے اپنیاں ساریاں بیٹیاں نو۔ بنات بنتن دی جمع کاف ضمیر واحد مذکر حاضر دیئے۔ ہمیں وضاحت کرن لگا کہ لفظ کیوں بولیا گیا، اے میری تقریر دا جان جملہ ثابت ہوئے گا، میری سب تو پختہ دلیل آج دی تقریر دی۔ وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ پیارے حبیب سارے ایمان والیاں دیاں بیبیاں نو ساڑا حکم سنا دیو یدنین علیہن من جلابیبہن۔ جلابیب لفظ جلباب دی جمع جلباب چادر نو کہندے نے اوڑنی نو۔ اللہ فرماندہ انہاں نو کہہ دیو جدوں گھروں باہر نکلنا اپنی چادر دا ایک حصہ گھونگٹ بنا کے اپنے چیڑیاں تے سٹ لین۔ گل سبحان اللہ والی ہے۔ اے پردے دا حکم قبلہ کنے دیتا ہے؟ جن نے پیدا کیتا ہے۔ ساڑیاں تیاں پہنا نو پردے دا حکم کنے دیتا ہے؟ جن نے پیدا کیتا ہے۔ جدو پیدا کرن والا جو چاند ہے کہ ساڑیاں تیاں پہنا پردے جرین، اسی بے پردگی تے بے حودگی پھیلان والے کون ہونے ہیں تے بونگیاں دلیلاں دین والے کون ہونے ہیں؟ قبلہ آباد رہو۔ اللہ فرماتا ہے یدنینا that is better for them، اے انہاں واسطے بہتر ہے ان یعرفنا کہ وہ پہچان لیاں جان کہ ایک کسے کفر و اسلام دی جنگ پکڑیاں جان والیاں قید ہو کے آن والیاں ایک کنیزاں تے باندیاں نہیں، ایک داسیاں نہیں، بلکہ ایمان والے مرداں دیاں بہو بیٹیاں ایمان والیاں مؤمنات عورتاں نے۔
اللہ فرماندا فلا یؤذین تے انہاں نو تکلیف نہ دتی جائے وکان اللہ غفور الرحیم اور اللہ پاک جل شانہ مغفرت فرمان والا ہے تے رحم کرن والا ہے قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا ذرا میری دلیل کی یہ اگلے جمعے سیدہ ام کلثوم والے عنوان تے اور موتی بکھیراں گے اسی آیت پاک نو بنیاد بنا کے فی الحال اتنی گل سمجھ لو اللہ فرماندا ہے پیارے حبیب حکم حجاب دے وہ پردے دا آرڈر دے وہ اپنیاں ساریاں بیویاں نو و بناتکا اپنیاں ساریاں بیٹیاں نو اپنیاں ساریاں بیٹیاں نو قبلہ گل نو سمجھن دی کوشش فرمانا اے جی میں ساٹی زبان اردو اور پنجابی دی اندر پشتو اندر سندھی اندر بلوچی اندر سرائکی اندر تھلوچی اندر ہند کو اندر ہندی اندر سندھی اندر ایون کے انگلیش اندر بھی قبلہ تعداد نو ظاہر کرن واسطے چیزاں دی گنتی کرن واسطے عدد دا اظہار کرن واسطے اسا مختلف سیگے بولنے ہیں فار ایگزامپل میں کہنا وا this is a window تے بندے نے سنن والے نے سمجھ لیا بھئی ہے ایک کھڑکی ہے تے جدوں میں کہنا these are windows یا those are windows ایک بھولا پالا بچہ جنہیں انگریزی دی جنہیں ایسی گے قبلہ ضرب تقسیم والے جمع تے واحد والے تذکیر و تانیث والے جنہیں قبلہ چھوٹے موٹے اصول تے قوانین پڑھ لینے نا کچی پکی دے وچ وہ بھی سمجھ گیا ایک ونڈو دی نہیں کم از کم دو یا دو تو زیادہ کھڑکیاں دی بات چھڑ گئی ہے اے ساڈا کوئی سیانا بابا انہوں کہیے نا بابے او دروازہ جے انہوں پتہ لگ جاندے ہے کہ ایک دروازے دی گل کر رہے متکلم تے جے اسی کہیے بابے او دھیان نال اگے دروازے جے بابا با میں بولا ہی ہوئے نا انہوں سمجھ آ جاندی ہے کہ دروازہ ہون ایک نہیں ہون کئیاں کو لو بچنا بہن ہے اسی طرح قبلہ عربی زبان اندر واحد تسنیہ جمع تین سیگے بولے جاندے نے چیزاں دے عدد دے اظہار واسطے واحد ایک واسطے تسنیہ دو واسطے جمع دو تو زیادہ چیزاں واسطے میں قربان جاواں اسی طرح اسی ایگزامپل دے نال اس قانون نو سمجھن دی کوشش فرمایا بیٹی ہووے ایک تے لفظ عربی زبان وچ بولیا جاندے بنتل بیٹیاں ہون دو تے لفظ بولیا جائے گا بنتان اگر فام بدلے قبلہ حالت بدلے اگر پچھے عامل عمل کرن والا بدلے تے نالی حالت بدلے گی پھر بنتین ہو جائے گا مطلب مراد کی دو بیٹیاں تے جے بیٹیاں دو ماں تو زیادہ تین یا تنہ تو زیادہ سینکڑوں ہزاروں لکھاں ہون گیاں پھر قبلہ لفظ بلا بنات بولیا جائے گا اللہ فرماندے وَبَنَاتِكَ پیارے حبیب اپنیاں شہزادیاں نو پردے والی آیت سنا دے وہ اللہ دے قرآن دی قطعی نس دس دیئے اور سرکار دی ایک بیٹی نہیں کم از کم دو ماں تو زیادہ نے اونچی آواز سے بولے نا بیٹے بہت شکریہ بنڈل آف تھینکس میں قربان تے نثار جاواں آج بھی آواز مائک دی تھوڑی تسی تھوڑا جیا حصہ پاندے جاؤ گے تے انشاءاللہ کمی دا ازالہ ہو جائے گا میں قربان تے نثار جاواں مصطفیٰ پاک دی ایک نہیں چار بیٹیاں قرآن کریم دیتے قبلہ اظہار محبت پیا کر دے لو جی وعدے دے مطابق میں چار حوالے پیش کرن لگا کتب شیعہ وچوں فرقہ واریت پھیلان واسطے نہیں ہو نہیں محبت دا دیوہ جلان واسطے عشق آل رسول دے گلاب کھلان واسطے کسے مسلک دا بندہ بیٹھے دھیرج رکھے حوصلے اکٹھے رکھے مینے نہیں مارنے محبت دا سبق سنانے اے قبلہ میرے ہاتھ کتاب شیعہ مشہور معروف عالم علامہ ابو العباس حمیری قرب الاسناد کتاب دا نام اللہ اکبر مکتبہ زویل قربہ قوم ایران تو چھپی ہوئی عربی زبان دی کتاب مقدم
مقدمے والے صفحات چھوڑ کے جتوں بک وائز نمبرنگ دے مطابق صفحیاں دے نمبر شروع ہوندے نے پیج نمبر 9 کتاب آج عبارت آج ایتھوں ایتھے لے آن لگا بابا ہمیری شیعہ عالم لکھ دے ولد لرسول اللہ من خدیجہ اللہ دے پیارے رسول دی اولاد حضرت خدیجہ دے وجود مسعود وچوں پیدا ہوئی القاسم والطاہر و کلثوم و رقیہ و فاطمہ و زینب 6 اولاداں ایک شہزادے دا نام قاسم ایک شہزادے دا نام طاہر ایک شہزادی دا نام کلثوم ترتیب اسی طرح لکھی ہوئی ہے میں اپنی ترتیب ہونے بیان کروں گا قبلہ ایک شہزادی دا نام رقیہ ایک دا نام فاطمہ ایک دا نام زینب کتاب آج جدا دل کر دے جدا زبرہ زیران تو بغیر عربی ترکیبان جان دے صرفی ناوی پڑھن دی جرت کر دے آ جائے قبلہ ہم مصطفیٰ پاک دیاں تیاں دا ذکر بابا ہمیری شیعہ عالم چھیڑ کے بیٹھے کہندے فتزوج علی جن فاطمہ علیہم السلام اور جدوں شادیاں دی باری آئی مولا علی نے نبی پاک دی بیٹی فاطمہ نال بیاہ کیتا وتزوج ابو العاص بن ربیعہ وہو من بنی امیہ زینب کہندے نے ابو العاص بن ربیع جیڑا بنو امیہ وچوں سے اس شہزادے نے شادی کی تھی نبی پاک دی بیٹی زینب دے نال کلیجے تے ہاتھ رکھیو اپنا عنوان بی بی رقیہ والا عنوان شروع کر دیتا ہے میں قبلہ لکھ دینے وَتَزَوَّجَ عثمان بن عفان ام کلثوم فلم يدخل بها حتى حلقت وزوجہ رسول اللہ علیہ الصلاة والسلام رقیت مکانہا زندہ باد زندہ باد واجی آباد رہی جنتی جنتی نتی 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 سینے دا زور لا کے جنتی جنتی نتی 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 آہا آہا جنتی جنتی نتی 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 قبلہ کی نتیجہ نکلیا میرے آقا کریم دیاں ایک نہیں بلکہ 4 شہزادیاں تے 4 دی ماں حضرت خدیجہ الکبریٰ او بولے پالے سنیوں بولتے دیا کرو 4 دی ماں عثمان قادری فرام شاہ کوٹ پتر آباد رہو اللہ خیر نل توانو لے آیا خیر نل واپس منزل مقصود تک پہنچائے 4 شہزادیاں بی بی خدیجہ دیاں تے اللہ دے پیارے حبیب دیاں سگیاں شہزادیاں بیٹے تائیں تے میں لکھ کے لے کے آیا کہ آئیاں چمنے خدیجہ بن کے باہر آئیاں چمنے خدی عبید اللہ بہت شکریہ بیٹے اللہ تینو مدینہ وکھاوے تے جلدی جلدی وکھاوے 4 شہزادیاں 9000 سلام بولو 4 آئیاں چمنے خدیجہ بن کے بہار 4 شہزادیاں 9000 سلام کہیے 4
قبلہ دوسرا حوالہ ہے میرے ہاتھ کتاب شیعہ عالم شیعہ مؤلف علامہ سید صفدر حسین نجفی صاحب دی سیرت معصومین پترے تے اردو دی کتاب ہے. اے چھوٹا جہا بچہ بھی دل کردا ہے کہ ایتھے آ جائے. اللہ دی قسم میں کولو پڑھا دیواں گا, مفہوم ہوئی ہوئے گا, ایک کتا لفظ کے پیچھے میں کر جاواں گا, کیونکہ اردو دی عبارت یاد کرنی مشکل ہے, عربی دی عبارت یاد کرنی ساڈے واسطے کم از کم بڑی آسان ہے. میں قربان جاواں. اے دو جلداں دی کتاب امامیہ پبلیکیشنز لاہور شیعہ کمپنی تو چھپی ہوئی, جلد نمبر 1 پیج نمبر 191 تے لکھیا ہویا ہے. اسی کتاب دے حوالے نال قرب الاسناد دے ریفرنس نال لکھیا ہویا ہے کہ مصطفیٰ پاک علیہ السلام اور بی بی خدیجہ نو اللہ پاک نے 6 اولاداں عطا کی تیاں. صدقے جاواں ترتیب تسی سن چکے ہو. اے بھی لکھ دینے کہ اللہ دے پیارے حبیب نے اپنی بیٹی زینب دا نکاح ابو العاص بن ربیعہ نال کر دیتا, اور اپنی بیٹی حضرت جناب ام کلثوم تے حضرت رقیہ دا نکاح حضرت عثمان نال یکے بعد دیگرے کیتا, تے مولا علی شیر خدا دے نکاح وچ حضرت بی بی پاک بطول و زہرا خاتون جنت آئیاں. قبلہ اے کتاب بھی شیعہ دی تے دس دیئے کہ نبی پاک دی ایک نہیں بلکہ 4 بیٹیاں نے, 4 دی ماں خدیجہ الکبریٰ ہے. تائیں تے پھر کہہ رہے ہیں منا کہ آئیاں چمنے خدیجہ بن کے باہر آئیاں چمنے جی آئیاں چمنے آئیاں جمنے خدیجہ بن کے بہار. سینے دا زور لا کے نعرہ مار کے کہنے 4 شہزادیاں 9000 سلام بولو 4 لام 4 شہزادیاں 9000. قبلہ وعدے دے مطابق ٹائم ویسٹ کرن تو بغیر تیسرا حوالہ پیش خدمت علامہ باقر مجلسی صاحب شیعہ عالم دی زخیم کتاب بہار الانوار کل جلدہ 34 چھاپا ایران دا. اے میری ذاتی لائبریری دی کتاب, تھوڑا جیا مسکرائے ہو, ہولی ہولی مسکراؤ گے انشاءاللہ. قبلہ جلد نمبر 6/2 صفحہ نمبر 663 میرے ہاتھ کتاب دا صفحہ نمبر 663. ایتے اتے علامہ مجلسی صاحب نے قبلہ خامہ فرسائی کیتی ہے, اور پہلے ایک کتاب ایران تو ہی 110 جلداں میں چھپتی رہی ہے. انہاں نے ہر صفحے اتے اس کتاب دا پرانے چھاپے دا صفحہ مینشن کیتا ہے. اس کتاب دے حساب نال بیٹے فیصل قادری نو اللہ پاک شفاواں عطا فرمائے. ایک دل دے عارضے وچ مبتلا نے, جس دل وچ مصطفیٰ پاک دی آل تے اصحاب دا عشق, اللہ اس دل نو ہر بیماری تو محفوظ رکھے. قبلہ 110 جلداں والی کتاب دی جلد نمبر 22 صفحہ نمبر 152 علامہ مجلسی اولادہو دا ٹائٹل دے کے نبی پاک دی اولاد دا ذکر خیر چھیڑ دینے. کہندے نے وُلِدَ من خدیجہ تا حضرت اماں خدیجہ دے بطن اطہر وچوں سرکار دی اولاد جڑی پیدا ہوئی. کہندے نے ایک قاسم پیدا ہویا, ایک عبداللہ پیدا ہویا, جنہاں نو طیب تے طاہر دونہ شہزادیاں نو کیا جاندہ ہے. پھر ایک بیٹی زینب پیدا ہوئی, ایک رقیہ پیدا ہوئی, ایک ام کلثوم پیدا ہوئی, ایک حسن تے حسین نو جنمن والی سیدہ فاطمہ بطول پیدا ہون کبو نہ 4 شہزادیاں 4 شہزادیاں 9000 سلام بولو 4. اور صدقے اونا دئی بیڑے ہونے نے پار, صدقے اونا دئی بیڑے ہونے نے پار. 4 شہزادیاں 9000 سلام, سینے دا زور لا کے 4
لام چاراں شہزادیاں قبلہ میرے ہاتھ ہچ کتاب حیات القلوب علامہ باقر مجلسی صاحب شیعہ عالم دی کتاب ایک کتاب قوم ایران تو چھپی ہوئی 5 جلدان دی کتاب جلد نمبر 3 میں نال لے کے آیا صفحہ نمبر 781 قبلہ باب 20 و 5 یعنی چیپٹر نمبر 25 سار اٹھاؤ پورک نال مسکراؤ اور میرا پائیا کا خون ود جائے گا پروفیسر صاحب تو اڈا کی جانا ہے مسکراہٹ نال صحت ٹھیک رہندی ہے بندے دی قبلہ باب دا نام در بیان ہجرت حبشہ است شکریہ بنڈل آف تھینکس لکھ دینے جدو نبی پاک علیہ السلام نے مکے والیاں دیاں چیرہ دستیاں تے ظلم و ستم تے مظالم تو تانگا کے اپنے مکہ دے صحابہ تے صحابیات نو حکم ہجرت حبشہ دیتا میں قربان جاما تے میرے نبی دے کہنتے پھر کی ہویا پس یازدہ مرد و 4 زن خفیہ از اہل مکہ گریخ تند و بہ جانب حبشہ روان شدند لطیف صاحب پورا کھلو جایا کرو انتظار بھی کر لیا کرو اے فوٹو بن رہی جے اللہ کرے قیامت والے دن بھی فرشتے کہن پورا کٹھے کھلو وہاں تو اڈی ایک فوٹو چھکنی سواد نہ آ جائے اچھی آواز نال سبحان اللہ قبلہ توجہ تے پیار چاہاں گا بابا مجلسی صاحب شیعہ عالم کی پہ لکھ دینے کہ اللہ دے پیارے رسول پاک دے کہن تے آپ دی ایڈوائس آپ دے حکم اور امر اور آرڈر تے قبلہ آپ دی اجازت اور پرمیشن دے نال اہل مکہ وچ خفیہ طریقے نال 11 مرد نکلے تے 4 عورتاں نکلیاں کلیجے تے ہاتھ رکھیو میں کی پڑھن لگا پہاڑ چھوٹے تے جملے وڈیو پترو شیعہ عالم دی کتاب محبت دے گلاب کھڑان لگا فرقہ واریت دی یگ وچ تیل نہیں سٹن لگا سار اٹھاؤ او کتے تے جھگڑا مکے گا انشاءاللہ بابا مجلسی صاحب پترو آباد رہو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے کہن دینے 11 مرد تے 4 عورتاں کول بندے کتنے ہو گئے 15 اے 15 جنے کہن دینے مکے چو نکلے ہون جملہ سنیو کہن دینے وَأَز جملہ آنہا بودند عثمان و رقیہ دختر حضرت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کہ زنے او بود کہن دینے نا 15 وچوں 13 نو ایک پاسے رکھیو پترہ چوک کے پھڑا منو کہن دینے نا چو 2 بندیاں دا ذکر کریے ایک دا ناسی عثمان ایک دا ناسی رقیہ عثمان سی عفان دا پتر تے رقیہ سی عثمان دی بیٹی تاجدار ختم نبوت دی بیٹی تاجدار ختم نبوت دی بیٹی تاجدار حیا حضرت عثمان غنی دی ووٹی میرا خیال ہے کہ میں پہلے نعوذ باللہ بیٹی دا لفظ بول گیا اللہ پاک معافی عطا فرمائے قبلہ حضرت عثمان دی ووٹی تے نبیان دے سردار دی بیٹی اے کون پیا لکھ دے شیعہ عالم پیا لکھ دے تے اے روایت بھی اے ہوئی دس دیئے کہ میرے نبی دی ایک نی 4 بیٹیاں نے 4 شہزادیاں کئی بندے سوچ دے نے ہن ساری تقریر چھے ہوئی شیر پڑھاؤ گے پتر میں بدلن لگا ایک باری میرے نال مسکرا کے کہو 4 شہزادیاں شاباش ناصر قادری اللہ تینوں برکتاں دے وے پتر جے تیرے ورگے بچے بھی ساڑھے مزاج نو سمجھن لگ پہن تے مدینہ مدینہ جے میں ساڑھیاں اے گلاں سمجھنا ہے نا اسی تینوں کہنے ہیں سچ بول ساڑھی وہ بھی گل منیا کر پتر آباد رہو اسی تینوں کہنے ہیں جھوٹی قسم نہیں چکی دی گاہک نال زیادتی نہیں کری دی یا تے ساڑھی فوٹو پھر لا دے اپنی دکان تو تے یا ساڑھیاں گلاں مننیاں شروع کر دے جڑے بندے مسکرا پہ ہو تو اڈی کیا بات ہے اچھی آواز نال سبحان اللہ آباد رہو میرے پترو اللہ تو انہوں برکتاں دے خزینے تے خزانے عطا فرمائے شاد و آباد رہو میں قربان جاما اے 4 بیٹیاں دی نسبت نل 4 حوالے میرے پترہ نے سماعت کر لیتے 5 تن پاک بھی ساڑھے نے نا آوے پھر 5 تن پاک دے نام دا قرارہ جیا حوالہ اوچی آواز نال یار
فرقہ واریت پھیلان والے مولویاں نو پراں سٹ کے آؤ محبت دا دیپ جلان دی کوشش کریے شیعہ سنی نوجواناں دی اصلاح دی کوشش کریے قبلہ اے میرے ہاتھ وچ کتاب شیعہ حضرات دیاں انہاں دے مسلک دے مطابق قرآن شریف تو بعد سب تو معتبر تے مستند دھرتی تے موجود کتاباں وچوں 4 کتاباں کتب اربعہ وچوں ایک کتاب علامہ طوسی دا انہاں دے عقیدے دے مطابق علمی کلمی شاہکار کتاب دا نام تہذیب الاحکام چھاپا ایران دا مسکرائے نہ تے میں لاما دل چ لے کے جاواں گا چھاپا ایران دا پیسے تے تواڈے نہیں لگے پیسے تے میرے ہی لگے نے چھاپا ایران دا جلد نمبر 3 صفحہ نمبر 380 آج میری تقریر دا عنوان کی ہے سیدہ رقیہ او شیعہ عالم لکھ دے اللہم صلی علی رقیہ تاجدار ختم نبوت مصطفیٰ کی بیٹیاں شاباش مصطفیٰ کی بیٹیاں لکھ دینے اللہم صلی علی صلی علی صلی علی رقیہ بنت نبیک والانمن آدھا نبیک فیہا بڑا بڑا جملہ پڑھن لگا شیعہ عالم کہندا ہے اے اللہ تو اپنے نبی دی بیٹی رقیہ تے درود بھیج مصطفیٰ کی بیٹیاں مصطفیٰ کی بیٹیاں شیعہ نوجوانوں توڑا ترلا مار رہا ہے سنی ماں دا سنی پتر منبر رسول تے بیٹھ کے چھڑو لڑائیاں حقائق نو کھلے دل نل تسلیم کرو یا تے کہو اے تو آڈی کتاب نہیں یا تے کہو اسی وچ مکس اپ کر دیتیاں چیزاں یا تے کہو ایران تو چھپی ہوئی نہیں یا تے کہو تو آڈے عالمہ دی کتاب نہیں تے قبلہ یا پھر اینا حقیقتاں نو کھلے دل نل تسلیم کرو شیعہ عالم کہندا ہے اے اللہ اپنے نبی دی بیٹی حضرت رقیہ تے درود نازل فرما والانمن آدھا نبیک فیہا تے جس بندے نے تیرے نبی نو تیرے نبی دی تیرانی رقیہ نو دکھ دے کے دکھ دیتا ہو دے تے لعنت فرما قبلہ مقدی گل مکائیے اسی جدوں کہنے ہیں نا اللہم صلی علی محمد و آل محمد اسی اینا شہزادیاں نو میں بیچ شامل کرنے ہیں کیونکہ اللہ دی قسم آج دی آل تے پتہ نہیں کنیاں نسلاں تو بعد دی آل اوہ اسی تے ہون تک دی آل نو شامل کرنے ہیں اے 4 بیٹیاں تے ڈائریکٹ محمد تے وجود دے ٹکڑے نے اللہ پاک برکتاں عطا فرمائے اللہ تعالیٰ عزت عطا فرمائے مہربانی میرے پترو عبید اللہ بیٹے تھوڑی جی آواز اللہ دی رضا واسطے اور کھول دے ناراض بھی نہ ہو میں قربان جاواں میں اپنی تقریر وچ رنگ بھرن لگا اہل محبت اہل عشق واسطے صدقے جاواں شیعہ عالم دے جملے نو ایکسپلین کرن لگا اسی سنی لوگ جدوں کہنے ہیں الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ آلکہ و اصحابکہ یا حبیب اللہ اسی تر اصل حضور دی آل تے درود پیجنے آتے نبی پاک دیاں انہا 4 بیٹیاں نو سب تو پہلے ذہن اچ رکھنے کیونکہ میرے نبی دے ڈائریکٹلی وجود دے ٹکڑے وجود دے پارچے نے میرے آقا دے دل دا سکون و قرار نے اور ایک گل ہور سنیو میرے پترو شیعہ ہوتے شیعہ رو سنی ہوتے سنی رو اہل حدیث ہوتے اہل حدیث رو دیو بندی ہوتے دیو بندی رو میں توڑے عقیدے نل چھیڑ چھاڑ
انکار کرن دا کوئی ادھیکار اختیار حق رائٹ نہیں رکھدا لیکن امتی مصطفیٰ داواں تسی بھی امتی مصطفیٰ دے امتی پرا نبی پرا ہون دے ناتے نال ہاتھ بن کے اتنی گل کہہ سکنا اور جدو مصطفیٰ دی آل تے درود بھیجو اور اپنے ذہن وچ کسے نہاں خانے چے گل نہ رکھیو کہ پتہ نہیں نسل مصطفیٰ تے درود بھیجاں گے تی اسی کوئی احسان چڑھاواں گے اور جڑا اونا تے درود بھیج دے اونا دے رتبے تے پہلے ہی بلند نے اونا دی آن شان تے پہلے ہی بلند ہے ہاں اور جڑا اونا تے درود بھیج دے آپ پہ ہی رنگیا جاندہ ہے اسی واسطے تے پھر میں اپنی کتاب ہر سانس عبادت چک صفحے تے لکھی ہے کہ میری تیرگی میں اجالے ہوئے میری تشنگی کے ازالے ہوئے بہت شکریہ بیٹی آئی تھی آواز ٹھیک ہے سواد آگیا ہے میری تیرگی میں اجالے ہوئے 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 میری تشنگی کے ازالے ہوئے میری تیرگی میں اجالے ہوئے میری تشنگی کے ازالے ہوئے لبا لب بھرا ہے مرادوں کا جام ہو آل نبی پہ درود و سلام ہو آل نبی سلام ہو آل نبی پہ درود و سلام ہو آل نبی پہ درود ایسا ڈا بچہ عثمان قادری سلمہو شاہ کوٹ تو ویلو کتنا لمبا سفر کر کے جمعہ پڑھنے واسطے آ جاندہ ہے انہیں ساڑھے پیج بنائے نے پتہ نہیں میرے نام دیا کنیاں آئیڈیاں بچہ چلا رہا ہے لوکی سمجھتے ہیں پتہ نہیں میں ہی سارا دن فیس بک تے لگا رہنا یہ دی محبت ہے ایک کدی میرا کوئی کلپ کٹ کے لا دیندہ ہے ایک کدی کوئی کلپ کٹ کے لا دیندہ ہے تو انشاءاللہ جتھے اے چیزاں پڑھن دا ثواب منوں لبنا ہے تو آڑے تک کنوے کرن دا ثواب انہوں میں لبنا ہے نا ہو آل نبی پہ درود و سلام ہو آل نبی پہ درود نعرہ مار کے کہنے ہو آل نبی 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 ظہیر ابن قیس مت پہ نازاں ہوں میں کہ آل نبی کا ثنا خواہ ہوں میں ظہیر ابن قیس مت پہ نازاں ہوں میں کہ آل نبی کا ثنا خواہ ہوں میں میرا ورد صبح ہو وظیفہ شام ہو آل نبی سلام ہو آل نبی ایک آواز ہو کے ہو آل نبی ماشاءاللہ پروفیسر زیدی صاحب کہندے نے کہ اللہ پاک نے منو شہزادی عطا کیتی ہے تے اسی ذکر بھی سرکار دیاں شہزادیاں دے ہی چھیڑیا ہویا ہے اللہ نبی پاک دیاں بیٹیاں دے صدقے نال انہاں دی شہزادی اور کل دیاں اولاداں نو لمبی زندگی عطا فرمائے نیکی والی حیات عطا فرمائے ہو آل نبی
آلے نبی پہ درود کون رقیہ میرے آقا دی شہزادی میرے نبی دے جگر دا ٹکڑا قبلہ توجہ تے پیار نل سماعت کرنا محدثین نقل کر دینے ولیدت رقیت بنت رسول اللہ علیہ السلام سنت ثلاث و ثلاثین سنت ثلاث و ثلاثین من مولد النبی علیہ السلام نبی پاک علیہ السلام دے میلاد شریف حضور دی ولادت باسعادت دے 33ویں سال 33 ایئرز حضور دی ایج سی جتوں حضرت رقیہ دی ولادت باسعادت ہوئی میں قربان جاواں او میرے آقا 33 سالان دے سے حضرت رقیہ نبی پاک دی چولی وچ آئیاں رحمت پروردگار بن کے آغوش رحمت سنسار چاہیاں تیاں اللہ دی رحمت ہوندیاں نے قبلہ سر اٹھا پر اے بیٹیاں کنہ دے کار اللہ دی رحمت بن کے آئیاں جنہ دی شانی چلا فرماندہ ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میں قربان جاواں چھوٹی عمر دے وچی انتصاب نکاح کر دیتا گیا اگلے جمعے وضاحت نل بیان کران گے حضرت ام کلثوم پاک والے عنوان اندر آج گلاں زیادہ اس واسطے قبلہ تھوڑا اختصار دا جامع پہنان لگا الفاظ نو حقائق نو ابو لہب دے بیٹے عتبہ تے عتیبہ نل دو شہزادیاں دی نکاح دی تنصیب کر دیتی انتصاب کر دیتا نسبت کر دیتی اللہ اکبر میں نثار جاواں تے انہیں جدوں تبت یدا ابی لہب و تب نازل ہوئی نا اگلے جمعے وضاحت پیش کرانگا قبلہ انہیں طلاقاں دبا دیتیاں اے کئی بندے کہندے نے ابو لہب نے محمد دیاں بیٹیاں نو چھڑ دیتا میں ممبر رسول سے بیٹھ کے کہنا کی جرت ابو لہب میرے نبی دی نسل نو چھڑ دیندہ اوہ اللہ دی رحمت نو گوارا ہی نہیں سی میرے نبی دے جگر دے ٹکڑے میرے نبی دے دشمن جان دی حویلی دی جان کھول کے کھول کے کھول کے یار کھول کے کھول کے کھول کے کھول کے میرے تے توڑے کریم نبی علیہ السلام نے جدوں مکے والیاں دا ظلم ود گیا حد تو متجاوز ہو گیا حبشہ دی اسٹیٹ وال میرے آقا نے ہجرت کرن دا مائیگریشن دا حکم دے دیتا اللہ اکبر میرے کریم رسول دے جملے تے سنیو ذرا فرمایا صحابہ ان مکے والیاں دے ظلم و ستم تو فی الحال بچن واسطے تسی حبشہ چلے جاؤ ولایت حبشہ سلطنت حبشہ دا اس وقت دا جڑا حاکم موجودہ بادشاہ اسمہا نجاشی وہ بڑا رحم دل بندے وہ دے ہندیاں ہویاں توڑے تے ستم تے ظلم نہیں کیتا جائے گا زیادتی نہیں کیتی جائے گی پترو سر اٹھاؤ حالانکہ اے بندہ عیسائی سی پر میرا نبی تعریف پیا کر دے وہ گویا ساڑھے سیانے سچ کہہ گئے نے اس ترتی تے کفر دا نظام تے چل سکتا ہے پر ظلم دا نظام نہیں چل سکتا اے کئی بندے بڑیاں تاڑیاں مار دینے خوش ہوندے نے چاہیے تے اسی بھی خوش ہو سکنے ہیں کیونکہ ساڑھے بندیاں نو صدیاں گولیاں ماریاں گئیاں لیکن اللہ دی قسمیں اسی دیسی گھی دے چراغ نہیں جلا رہے اسی تے کل بھی یہ ہوئی کہنے سا ظلم نہ کرو ظلم کرنا سوکھا پر ظلم سہنا بڑا اوکھا ہوندا جے تے اللہ دا وعدہ ہے مظلوماں دے نالو دی ذات ہوندی ہے تاجدار ختم ہوگا حسینہ کل ظلم دے حق کی چسانا آج ظلم دے حق کی جنہ نے کل ظلم کیتے او آج بھوگ رہے نے جنہ نے ہن ظلم کیتے نے قبلہ او بھگتن گے اے اللہ دا نظام مولا سانو اچھا پاکستانی بنا مولا سانو اچھا شہری بنا مولا سانو تحمل تے بردباری تے قوت تے برداشت والا شہری بنا مولا سانو ویٹے اچھے
کردار عطا گئے ساڑیاں شکلاں ویکھ کے کافر کہن او آ گئے جے غلامان مصطفیٰ مولا سانو آپس دیاں لڑائیاں تو بچا قبلہ جے میرے ملک دے سیاستدان چان سارے رل کے پاویں کوئی اپوزیشن لیڈر ہے پاویں کوئی ملک دا وزیر اعظم ہے تے کوئی وزیر ہے صدر ہے قبلہ سارے رل کے جانتے میرے پاکستان نو امریکہ تو بھی اتے کھڑ سکتے ہیں پر برا ہووے سیاستان دا ہر بندہ چاہتا ہے میرا جھنڈا اچھا ہووے ہر بندہ چاہتا ہے مالا میرے گلے چ پوے سیاستدانوں اسی معمولی آدمی سانو تے تواڈے سامنے زمین تے رینگن والے کیڑے مکوڑیاں دی بھی شاید امپورٹنس دی اہمیت حاصل نہیں مگر جان دی امان پائیے تے عرض کریے آپس وچ ایک دوسرے نو کھچا تروا کرن لگے او غریباں دا سوچو ملک نو اتے کھڑن دا سوچو اللہ میرے وطن دیاں ہر دم خیراں فرمائے بہرحال میں اپنا وقت ویسٹ نہیں کرنا چاہتا ہجرت حبشہ ہو گئی مصطفیٰ پاک علیہ السلام دا حکم ارشاد فرما دیتا گیا حضور والوں اجازت ہو گئی اے میرے ہاتھ کتاب مستدرک علی الصحیحین امام حاکم دا کلمی علمی شاہکار العلمیہ بیروت دا چھاپا کل جلدہ 5 جلد نمبر 4 صفحہ نمبر 50 اور 51 اتے یہ گل لکھی ہوئی لما اراد عثمان رضی اللہ عنہ الخروج الى ارض الحبشہ اللہ دے پیارے رسول دی پرمیشن دے اجازت دے اذن دے نال جدوں حضرت عثمان ابن عفان نے ارادہ کر لیا ہجرت حبشہ دا مائیگریٹ ہو کے مکہ تو نکل کے حبشہ وال جان دا ارادہ کر لیا حضور دی بارگاہ چاہے تیاریاں مکمل ہو گئیاں عرض کیتا آقا جی ہن پھر اجازت ہے میں جا سکنا میرے آقا نے اکھاں دے اتھرو صاف کیتے فرمایا میرے داماد عثمان جا لیکن اخرج برقیہ دما آقا میری دھیرانی اپنی دلہن رقیہ نو میں نال لے جا رقیہ نو میں نال لے جا او پردیش وچ ایتھے تیرے پچھے روندی روے گی تو پردیش وچ اپنی بیوی تو دور اوتھے عشق فشانی کردہ روے گا او ایتھے تیری شکل ویکھن نو ترس دی روے گی تم اوتھے او دے ہاتھ دے پراٹھے کھان نو ترس دا روے گا او ایتھے تیری شکل نو ترس دی روے گی تم اوتھے او دے وجود نو ترس دا روے گا انج کرو کٹھے جاؤ اللہ تنو خیر نہ لے جائے برکتاں پاؤ حضرت عثمان نے آکھیا جی حضور ٹھیک ہے دست بوسی کر کے نکلے ابو بکر صدیق تے آپ دی شہزادی اسما میرے نبی دے دربار وچ بیٹھے ہوئے سرکار نے فرمایا دھیرانی اسما آقا جی حکم ہوئے فرمایا ذرا جا ویخ میرا داماد تے میری بیٹی کنج ہجرت واسطے کروں نکل دینے آکے منو منظر کشی کر کے دس میرے دل نو سکون ملے گا حضرت اسما بنت ابی بکر گئیاں فلم رجعت الى رسول اللہ تھوڑی دیر تو بعد واپس آئیاں تے مسکرا رہیاں سن فرمایا منظر ویکھ کے آئیے میری دھی رقیہ تے میرا داماد عثمان ہجرت حبشہ ہجرت کر کے حبشہ دی جانب کنج نکلے نے عرض کیتا یا رسول اللہ علیک الصلاة والسلام اخرج حمارم کفا کلیجے تے ہاتھ رکھے ہو اپنیاں بیویاں نال برا سلوک کرن والے ہو تے او تیاں رانیاں جڑیاں اپنے بندے نال لا کے نہیں کھاندیاں 24 گھنٹے اس چکر چ رہندیاں نے کہ دی بےزتی ہوئے تے میں تاڑیاں ماراں اے بھی ماں دا کھیڑا نہیں چھڑدا اے بھی بہناں دا کھیڑا نہیں چھڑدا سنا میاں بیوی دا رشتہ کیڈا عظیم رشتہ ہے اسما ہس کے کہندیاں نے آقا جی تہاڈا داماد حضرت عثمان غنی باہر نکلے نے انہاں نے حویلی وچوں اپنا دراز گوش پالان پا کے باہر کڑے فحملها علیہ پھر ہاتھ پھڑ کے سہارا دے کے اپنی دلہن رقیہ نو سواری تے سوار کی دے
اے جڑے بندے اپنی بیوی نو پیر دی جُتی سمجھ دے ہو تسی بھی غلط ہو تے جڑیاں ساڑیاں تیاں رانیاں کہندیاں نے جے بندہ کما کے لے آندا ہے تے کوئی کیڑا کوئی تیر مار لیا اسی بھی کما سکنیاں تیو رانیوں نہیں تسی کما سکدیاں اونج نہیں کما سکدیاں جنج مرد کماندے نے تسی نیو خان تے منٹھار دا او منا وزنی ٹائر نہیں بدل سکدیاں تسی ہاکری نہیں کر سکدیاں او تسی 120 بخار دے نال صادقہ بعد گڈی تے کنڈکٹری نہیں کر سکدیاں تیو رانیوں تسی نالیاں چا ہاتھ نہیں مار سکدیاں میں وکھانا صبح سویرے مرد کوڑے چک دینے اپنیاں بیویاں واسطے او چاڑو پھیر دینے لوکاں دیاں حویلیاں وچ مینگنا چک دینے بکریاں دیاں نالیاں صاف کر دینے اپنیاں بیویاں نو خوشیاں دین واسطے اپنے بچیاں نو فرحتاں دین واسطے حضرت جناب نبی پاک علیہ السلام نے جدوں اتنی گل سنی مسکرا دیتے گیسو لہرا دیتے تے حضور نے فرمایا یا ابا بکرین انہما لأول من حاجر الاللہ بعد لوط و ابراہیم فرمایا حضرت ابراہیم نے اپنی بیوی دے نال اللہ واسطے ہجرت کی تھی سی پھر حضرت لوط نے اپنی بیوی نال اللہ دی راہ چ ہجرت کی تھی سی فرمایا انہاں دوواں نبیاں تو بعد میری امت وچ اے پہلا جوڑا ہے پہلے میاں بیوی جنہاں نے دوواں نے کٹھیاں اللہ دے رستے وچ اپنا وطن چھوڑیا اللہ دے رستے وچ اپنا وطن چھوڑیا ہے میں قربان جاواں وقت تھوڑا تے گلاں بہتیاں اے کئی بندے کہندے نے جی نبی پاک دیاں جے باقی بھی تیاں سن انہاں دا ذکر کیوں نہیں ملدا انہاں دیاں کرامتاں کیوں نہیں ملدیاں انہاں دے تذکار تے اذکار کیوں نہیں ملدے پترا مینوں کہن دے مولوی ہون نمک حلال اللہ دی قسم کتاباں جو سب کچھ لبدا ہے لبن والے تے بنو غوطہ خور تے بنو کتاباں دے سمندر دے میں مینا نہیں ماریا کسی عالم نو میں سب تو چھوٹا طالب علم قبلہ میں کون ہونا تانے مارن والا بس اپنے عالم پراواں نو ہاتھ بان کے کہاں گا کدی کدی اس موضوع نو بھی چھیڑیا کرو ایک اللہ کتاباں جو کڈ کے کون لے آئے گا اے میرے نبی پاک دی بیٹی دی کرامت لکھی ہوئی جے کتاب دا نام سبل الہدی والرشاد امام محمد بن یوسف صالحی شامی علیہ الرحمہ قبلہ اس کتاب دیاں کل جلدہ 14 چھاپن والی کمپنی دارالکتب العلمیہ بیروت دی یہ کمپنی اے جلد نمبر 2 میرے ہاتھے چے صفحہ نمبر 408 تے مصطفیٰ دی شہزادی رقیہ دی کرامت لکھی ہوئی ہے بابا جی شامی سرکار لکھ دینے کہ جدوں حبشے دے اندر مسلمان ہجرت کر کے پہنچے نا رستے چ دریا سی کشتی دے ذریعے دریا پار کر کے حبشہ پہنچے آ جاندہ سی اسی واسطے میرے کریم نبی نے مدینہ شریف دے مہاجرین نو فرمایا سے تو انو ایک ثواب کشتی والیاں نو 2 ثواب آقا جی اسی بھی کار چھڑ کے آئے بھی کار چھڑ کے آئے اسی بھی بیوی بچے چھوڑ کے آئے اے بھی بیوی بچے چھوڑ کے آئے آقا جی انہاں نو ڈبل ثواب کیوں فرمایا تسی کلا مکہ چھڑ کے مدینے آئے ہو یہ پہلے مکہ چھڑ کے حبشہ گئے نے پھر حبشیوں مکہ مکے تو مدینہ میں صدقے جاوا نبی پاک دی تیرانی چن نالو سونی شہزادی جدوں قبلہ اینا مردان تے عورتاں دے نال سرزمین حبشہ تے پہنچے امام شامی نقل کر دینے اننا نفرم من الحبشہ تے کانو ینظرون الیہا فأذنت من ذالک جدوں حبشے پہنچے حبشے دے کچھ گھنڈے قسم دے بدماش تے بدکماش قسم دے چوڑے چکلے جسماں والے اچھے لمحے بدماش انہوں نے نبی پاک دی شہزادی ول ویکھیا تے گندی نظر اٹھا کے ویکھیا قبلہ اے میرے کل کتاب موجود ہے امام سہیلی علیہ الرحمہ دی الروض
العنف، یہ 4 جلداں دی کتاب ہے، دارالحدیث قاہرہ دا چھاپا، جلد نمبر 2 پیج نمبر 103 اتے اے بھی لکھیا ہویا ہے کہ مسلماناں نو غصہ بڑا لگا، ساڈے نبی پاک دی بیٹی ول ویکھ کے رقص پہ کر دینے، جو در کی لونا یہ رقص پہ کر دینے، اشارے پہ کر دینے، دل بڑا کیتا انہاں نال لڑیے لیکن کان لا یستطیعون لغربتہم ان یقولوا لہم شیئا۔ ہائے پردیس، ہائے غربت، اور لوگوں اپنے پاکستان نال پیار کرو۔ اے کئی بندے ایتھے ککھ بن کے دو نہیں کر دے، باپ دادے دی کمائی دولت تے عیش کر دینے، کہندے نے پاکستان میں رکھا ہی کیا ہے، رکھا ہی کیا ہے۔ ایتھوں پان منہ چ پا کے سگریٹ ہاتھ چ پھڑ کے 24 گھنٹے پاکستان دی زمین نو تانے، پاکستان دے گلے شکوے، پھر جاندے نے باہر امریکہ، اینے ڈالر لے کے آندے نے، اینے ڈالر چودھری بن کے گلے چ سونے دی زنجیر پا کے پھر دینے۔ او تے اوتن پیٹ کھلدا ہے جدن کوئی پنڈ دا بندہ امریکہ جاندا ہے، اوتھے ویکھدا ہے انگریزاں دے چودھری ہونے کتے نوا رہے نے، اوتھے جا کے پتہ لگتا ہے اوہو او ایک ڈالر تے انج کما کے لے آیا ہے۔ اللہ دی قسمیں پاکستانیوں ایتھے اونی محنت کرو، او جویں لٹریناں جا کے انہاں دیاں صاف کر دے ہو، ایتھے بھی اپنا آپ مار کے میرے سونے پاکستان واسطے محنت کرن لگ پوا۔ اللہ دی قسمیں امریکہ تھلے ہوئے گا، اسلامی جمہوریہ پاکستان اتے ہوئے گا، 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 ہوئے گا۔ بندے کہتے ہیں کام نہیں لبدا، کیوں حافظ صاحب کہتے ہیں کام نہیں لبدا جب مزدور پیس گئے، میں مزدوران دے نال ہاں ویسے، لیکن اللہ دی قسم میں ایتھے اعلان کرنا مینوں 2 مزدور چاہیے دے میں کام کرانا ہے، لے میں جنوں کہاں گا سگا مرید ہوئے گا، سگا مرید سمجھ دے ہو، سگا مرید کہے گا شاہ جی میں 5 دن تے مصروف ہاں، 6ویں دن پھر میں تہاڈے نال رابطہ خود کراں گا۔ انجے ہی نہیں کام کر دی نہیں میری قوم، کام کر کے راضی نہیں، سانوں پسند ہے ایڈے موبائل کہ 24 گھنٹے پیکج لگا ہوئے بسترے چ وڑ کے تے اسی جناب نال مونگ پھلیاں چبیے تے نال انٹرنیٹ تے گیماں کھیڈیے، سوکھے سوکھے طریقے لبنے ہیں کمان دے۔ اسی جنی محنت ادھر جا کے ساڈے بھرا کر دینے، اس تو اللہ دی قسمیں اس تو 10% بھی 10% 10واں حصہ محنت ایتھے کرن لگ پین، پاکستان دے وچ لوکی آ کے نوکریاں لب دے پھرن گے۔ اللہ دی قسمیں حکمران کی کرن جدوں اسی ستے نہیں ہونا۔ اللہ اکبر میرے دوستو توجہ جاواں گا، گل دور نکل گئی۔ انہاں منڈیاں نے آ کے جدوں نبی پاک علیہ السلام دی بیٹی پاک دے پاک چہرے ول گندی نگاہ اٹھائی، مسلماناں دے کلیجے چھل گئے، لیکن پردیس وچ سن، وطن اپنا نہیں، حکمران اپنے نہیں، ماحول اپنا نہیں، زمین اپنی نہیں، نظام اپنا نہیں، علاقہ اپنا نہیں، کچھ نہیں کر سکتے، بس دل ملا کے رہ گئے۔ نبی پاک دی بیٹی نے پاک ہاتھ اٹھا لے، فتحت علیہم، انہاں واسطے بد دعا کی تھی، آسمان والا اتھروان نال پھجیاں ہویاں اکھاں دے کنارے اٹھا کے کہندیاں نے اے ابابیلا کولوں ہاتھیاں نو مروان والیا۔ نہ بولو اللہ تے ویکھدا ہی ہے، جڈا خوبصورت میں جملہ جڈی اچھی آواز نہ لاکھی ہے، اوڈی اچھی آواز نہ فرماؤ نا سبحان اللہ۔ اے ابابیلا کولوں ہاتھی مروان آلیا، اے تکھے پنجیاں والے بازاں دو کولوں، بازاں نو چڑیاں کولوں مروان والیا، اے نمرود ورگے مغرور بادشاہاں نو، بادشاہاں دا غرور مچھراں کولوں مٹی چ ملان والیا۔ میں تیرے حبیب دی گود چ پلی ہوئی شہزادی رقیہ ماں، میں تیری بندی خدیجہ دے پیٹ وچ جنم لین والی رقیہ ماں، میرے تیرے دتے ہوئے حسن و جمال وال انہاں نے گندی نگاہ اٹھائی۔ مولا میرا دل دکھی آئی، اسی تے کچھ نہیں
کر سکتے پر تو تے سارا کچھ کر سکنے امام شامی لکھ دینے علامہ سہیلی لکھ دینے اللہ پاک دی پاک بارگاہ چ نبی پاک دی پاک تھی دی بدعا فوراً قبول ہو گئی فقتلوا جمیعا جنگ چ اس سارے دے سارے قتل ہو گئے قبلہ سر اٹھاؤ آج دی تقریر دا یادگار جملہ نبی پاک دی تھی دی کرامت سن لیجئے حضرت رقیہ دے عنوان نو یادگار بنان لگا رب نے اس سارے بدبخت جنگ وچ ہلاک کروا دیتے قتل کروا دیتے واصل جہنم کروا کے لوکانو دسیا محمد دی نسل دے دشمن ترتیتے کی کرنا ہے انہوں نے آ جاؤ جہنم میں تشریف لے آؤ جہنم میں تشریف لے آؤ فرشتے کافی دیر دے ویٹ پہ کر دینے اصلی ٹھکانے والا جاؤ اللہ نے انہاں ساریاں دا مکو ٹھپ کے بھائی آباد رہو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے رب کریم نے دنیا والیاں نو پیغام عبرت دیتا ہے او لوگو نسل مصطفیٰ دا آل رسول دا دشمن دھرتی تے رہ کے کی کرے گا مر جائے تے چنگائے مر جائے تے چنگائے قبلہ میں سیدہ رقیہ پاک دی کرامت سنائیے ہون آپ پہ سوچو جس شہزادی دی بددعا ایڈی جلدی قبول ہون دیئے او دی دعا کی دی جلدی قبول ہوئے گی میں بس اسے واسطے اے عنوان شروع کیتے نے کہ میرے نبی دیاں شہزادیاں میرے واسطے دعا کر دیں قیامت والے دن جے میرے نبی پاک دیاں تیاں نے ایک بار اشارہ کر کے کہہ دیتا نا ابا جان اے بندہ ماڑا ضرور جے پر تواڈا امتی ہون دا حق ادا کر کے آیا ہے تواڈے ممبر تے بیٹھ کے ساڈا مقدمہ لڑ کے آیا ہے اللہ دی قسم ہے جے نبی پاک دیاں تیاں دی شفاعت دا سہارا مل گیا اللہ دی رحمت دا سہارا مل جانا ہے آباد رہو میرے پترو اسی واسطے دے پھر میں لکھئے جس کو بھی آل محمد کا سہارا ہوگا جس کو بھی آل گا جس کو بھی آل جس کو بھی آل محمد کا سہارا ہوگا سہارا ہوگا اوج پر اس کے مقدر کا ستارہ ہوگا جس کو بھی آل محمد کا کہو نا جس کو بھی آل گا جس کو بھی آل محمد کا سون چاندی کی نہیں ہم کو کوئی بھوک زہیر سون چاندی کی نہیں ہم کو کوئی بھوک زہیر کوئی بھوک زہیر تو پھر ان کے ٹکڑوں پہ ہی اپنا تو گزارا ہوگا نعرہ مار کے کہو نا ان کے ٹکڑوں پہ ان کے ٹکڑوں پہ ان کے ٹکڑوں پہ ہوگا ان کے ٹکڑوں پہ ان کے ٹکڑوں پہ ان کے ٹکڑوں پہ ہی اپنا تو گزارا توجہ ایسا رہے ہیں حبشے وچ کچھ عرصہ رہے اتھے حضرت جناب سیداتنا رقیہ پاک آباد رہی ہے رضی اللہ عنہا علی ابیہا و علیہ السلام دکار روایات بھی چاہتے دو بچے پیدا ہوئے ایک بچہ پیٹ وچی فوت ہو گیا ایک بچہ دنیا تے آیا ادھر نام رکھیا گیا عبداللہ
نبی پاک دے پسندیدہ ناماں وچوں ایک نام عبداللہ بھی اور حضور دا بھی ایک نام ہے صفاتی نام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شہزادی دے بیٹے عبداللہ دے سبب ہی آپ دے شوہر حضرت عثمان غنی یعنی حضرت عبداللہ علیہ السلام دے والد گرامی حضرت عثمان غنی نو ابو عبداللہ کیا جانتا ہے میں چونکہ عربی زبان بول دیتا ہے تو اسی ابو عبداللہ کہہ سکتے ہو اردو والے لفظاں دے مطابق یعنی عبداللہ دا باپ پھر کافی عرصہ تھے ٹھہرے کہ مدینہ شریف جا گئے مدینہ شریف ڈائریکٹ نہیں آئے اتھوں جدوں حالات سازگار ہوئے مکے دے مکے ول گئے تے پتہ چلیا کہ مکے تو نبی پاک جدوں اطلاع ملی کہ حالات سازگار نے گئے لیکن پھر پتہ چلیا کہ سرکار ایتھوں ہجرت کر کے مدینہ شریف چلے گئے تے نبی پاک دی بیٹی رانی اور حضور دے داماد یہ بھی دو میں مہاجر ہو گئے اور مدینہ شریف آ گئے تے جدوں مدینہ شریف پہنچے نا تے ہون میں کتاب چوں دسن لگا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی بیٹی حضرت رقیہ نال پیار کتنا کر دے سن آؤ قبلہ اسی بھی اپنی آکڑ ویکھیے تے نبی پاک دا اخلاق اور اپنی تیاں رانیاں نال پیار ویکھیے میں قربان تے نثار جاواں اے میرے ہاتھ وچ کتاب امام طبرانی علیہ الرحمہ دا قلمی علمی شاہکار المعجم الکبیر دار احیاء التراث العربی لبنان بیروت دا چھاپا قبلہ ادی المجلد الاول میں نال لے کے آیا ادی وچ الجزء الاول صفحہ نمبر 46 حدیث نمبر 98 پڑھن لگا نبی پاک دا ایک دیوانہ کہندے دخل رسول اللہ الابنتہ ایک دہاڑے نبی پاک علیہ السلام اپنی بیٹی حضرت رقیہ دے گھر تشریف لے گئے قبلہ نتیجہ کی نکلیا بیٹیاں دے گھر کدی کدی چلے جایا کرو حسین دے نانا جی دی سنت جے آکڑاں چھڑ دیا کرو تیاں دے گھر داماد نال اختلاف ہو جائے تے تیاں دے گھر جانا نہ چھوڑیا کرو سوریاں نال بیٹی تے سوریاں نال اختلاف اپنی جگہ تے مگر تیاں دے نال پیار کرن واسطے انہاں دے گھراں چ چلے جایا کرو نبی پاک تشریف لے کے آئے یا تغسیل رأس عثمان میرے نبی نے منظر کی ویکھیا محبت والا منظر میرے نبی دا داماد عثمان بیٹھا ہوئے میرے نبی دی شہزادی رقیہ اپنے شوہر دے سر دے بال تلا رہیاں نے آئے ہائے اوہ اپنے شوہر دی عزت کرنا خدمت کرنا میرے نبی دیاں تیاں دی سلاد کاکیوں کیڑے پاسے ٹر پئیاں کہندیاں نے اسی نہیں سالن گرم کر سکدیاں اسی نوکری کرا گیاں تے تیو نوکری کرنی کڑا سوکھی ہے 5 سٹار ہوٹل تے روٹی بناؤ گیاں اوتھے بھی سالن گرم کرو گیاں بس فرق اینا ہے کار ایک لئی سالن گرم کرنا پائے گا اوتھے 20 لی گرم کرنا پائے گا کہ پلنگ تے باقی تے کسی نے بھی خدمت نہیں کرنی کام کرنا ہی پہنے میں قربان جاواں جڑا تواڈے لی ہاتھ کالے کر دے روز جے او دی پورا کا خدمت کر دے تے کوئی قیامت نہیں آ جائے گی دنیا اسی بنیاد تے چل رہی ہے میرے نبی نے اپنی بیٹی نو اپنے شوہر دی خدمت وچ کمر بستہ ویکھیا آقا کریم مسکرا پے قریب سلام کر کے بیٹھ گئے اپنی بیٹی نو کلیجے لایا میرے نبی دی تبلیغ سن کئی بندے جدوں تیاں ملن آندیاں نے کاری عمر دراز گولڈوی صاحب سر اٹھاؤ اسی بھی تیاں والے ہاں تے ہولی جی کہندے نے تیے کام چک کے رکھ میں نبیڑ لواں گا پئی اے تبلیغ میرے نبی دی سنت نہیں ہوئے اور میرے نبی دی سنت کی ہے میرے نبی نے فرمایا یا بنیہ تو احسنی الى ابی عبداللہ فرمایا میری بچڑی ہے ہمیشہ اپنے شوہر نل ابو عبداللہ نل حسن سلوک کری جس طرح آج میں تینوں اے دے بال تو دیاں سر تو آندیاں ویکھیا اسی طرح دی خدمت اچ کمر بستہ ریا کر کیونکہ کوئی مانا موٹا بندہ نہیں فَإِنَّهُ أَشْبَهُ أَصْحَابِي بِخُلُقَا میرے 1,00,000 کئی ہزار صحابیاں وچوں جے سب تو بہتا میرے اخلاق دی کوئی تصویر نظر آن دی ہے نا تے تیرا شوہر عثمان نظر آن دے میں
قربان جاما اسی کتاب قبلہ اگلی حدیث اگلے صفحے تے صفحہ نمبر 47 اتے حدیث نمبر 99 میں سن لو حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے دخلت علی رقیہ دا میں نبی پاک علیہ السلام دی بیٹی دی بارگاہ عالیہ دی اندر حاضر ہویا لیکن ایتھے محققین نے ایک نقطہ اٹھایا وہ کہندے نے حضرت ابو ہریرہ نے تے بی بی رقیہ دا زمانہ پایا ہی نہیں کیونکہ او تے غزوہ خیبر دے قریب جا کے اسلام انہوں نے قبول کیتا تے بی بی صاحبہ تے دو ہجری وچ انتقال فرما گئیاں سن وہ نتیجہ کٹ دینے در اصل ابو ہریرہ اپنا نہیں کسی اور چھوٹے صحابی دا واقعہ بیان کر دینے کوئی ننہ شہزادہ وہ نبی پاک دی بیٹی دے کار سرکار دے نال گیا تو انہیں ہن نقشہ کھچیا وہ کہندہ ہے نبی پاک علیہ السلام دی بارگاہ آپ دی بیٹی دی بارگاہ جو میں حاضر ہویا میں بیکھیا فی جاتی ہاں مشتل حضرت بی بی رقیہ دے ہاتھ چکنگائے میں پوچھیا آپا جی نبی پاک دی تیرانی سید زادی ہاتھ چکنگائے خیر فرمایا بھیا ہونے میرے کولوں اللہ دے رسول ختم نبوت دے تاجدار میرے بابا کریم تشریف لے کے گئے نے رجلت رأسہ میں اپنے بابا دیاں زلفاں اس کنگے نل سواریاں نے میں انہاں ہتھاں تو اپنی دنیا قربان کر دے ماں میں انہاں انگلیاں تو اپنی جان قربان کر دے ماں او جڑیاں انگلیاں کنگے نل اللہ دے پیارے حبیب دیاں انہاں زلفاں نو سوار دیاں رہیاں جنہ زلفاں دے بارے چ اللہ فرماندہ واللیلی ذا سجا حق چار یار بیٹے گیڑیاں زلفاں ان کی زلفوں سے گھٹا نے گھٹا مانگی ہے ان کی زلفوں سے گھٹا نے گھٹا ان کی زلفوں سے گھٹا نے گھٹا مانگے ہے ان کے مکھڑے سے ستارہ کئی بندے سوچ دینے آج نواں شعر کوئی نہیں پڑھیا آ رہا ہے پرانا پڑھو گے تو میں نواں پیش کرا گا نا ان کے مکھڑے سے ستارہ نے سیاوا ہے ان کی زلفوں سے گھٹا بان جامو میرے تے توڑے کریم نبی دی دختر حضرت رقیہ گیندیاں نے میں اپنے بابا کریم ختم نبوت دے تاج والے نبی انہاں دے سر انور وچ زلف واللیل وچ کنگے کے دے ہائے ہائے میں انہاں زلفانو سنواریا جنہاں ویخ کے ساری کائنات دیاں تہذیباں سنور جان دیاں نے بندل آف تھینکس جڑے بندے سمجھ گئے ہو جڑے نہیں سمجھے تانو سمجھان لگا اللہ اکبر میرے کریم بابا نے مسکرا کے پوچھا کیف تجدین ابا عبداللہ دیے رانیے تیرے شوہر عثمان نو تو کے ہو جیا پانیے حضرت جناب سیدہ رقیہ کلیجے نہ لگ کے بابل دا ہاتھ چوم کے کہنیاں نے بابا عثمان نو تسی منتخب کیتا تے تسی کولونی اللہ دے انتخاب نو منتخب کیتا جڑے بندے نو انتخاب اللہ نے کر کے مصطفیٰ نے منتخب کر کے دیتا ہوئے وہ دے وچ کوئی خامی کی میں ہو سکتی ہے فَقُلْتُ بِخَيْرٍ حضرت جناب رقیہ کہنیاں نے میں عرض کیتا بابولا سچے ہی خیران عثمان وچ میں خیر ہی خیر پائیے میرے نبی نے فرمایا ہاں ہاں تیے رانی اکرمی ہی عثمان دی عزت کریا گئے کیونکہ میرے سارے صحابہ
صحابہ وچوں میرے سارے صحابہ میری سیرت دے عکاس تے ترجمان نے لیکن میری وچوں میریاں خوبیاں وچوں سب تو زیادہ خوبیاں اگر کسی دی ذات وچ میرے صحابیاں جو پائیاں جاندیاں نے تیرا شوہر عثمان غنی ہے کہ بلا چھتی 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 منٹ رہ گئے بھی اے جدو میں نواں کلام پڑھنا ہے اے جڑے باہر بیٹھے ہو تسی ایئر کولر نظر مارے ہو تو انو ایئر کولر بھی تمال پاندہ نظر آئے گا انشاءاللہ ویکھ لے ہو میں کڑا چلا گیا کہ تے ایتھے ہی ہاں ویکھ لے ہو قبلہ توجہ کرنا میرے ہاتھ وچ کتاب امام ابو بکر بغدادی دی تاریخ بغداد العلمیہ بیروت دا چھاپا کل جلدہ 24 اے جلد نمبر 9 میں لے کے آیا پیج نمبر 41 تے لکھیا ہویا ہے میرے نبی دا ایک غلام اسامہ بن زید اگرچہ محدثین نے لکھے ہے اسامہ بن زید دا واقعہ آیات حجاب دے نزول تو پہلے دے لیکن جڑی میں طالب علم جیا بندہ ماڑا جیا بندہ لیکن جڑی میں تحقیق کر کے لے کے آیا او اے وے قبلہ میں انٹرنیٹ دا بھی سہارا لیا کتاباں دا بھی سہارا لیا ضرب تقسیم تو بعد نتیجہ یہ نکلیا کہ جدوں سیدہ رقیہ دا وصال ہویا سی نا اس سن وچ اسامہ بن زید میرے نبی دے منہ بولے بیٹے زید دا بیٹا یعنی میرے نبی دا منہ بولے یا پوترا سمجھ لو اے دی عمر 9 سال سی یعنی اے نابالغ سی اے جدوں دا واقعہ تقریباً 7-8 سال دی عمر دا اے نابالغ بچہ سی اے اپنا واقعہ بیان کر دینے کہنے نے بَأَسَنِي رسول اللہ الہ عثمان بِصَحْفَةٍ فِيهَا لَحْمٌ جڑے بندے زندگی چ کدی نہیں مسکرایا جو بھی مسکران گے پتر اکھاں اٹھا ڈاڈا تھکیاں ہوئیں گا پر تیری تھکاوٹ لا کے میں پرے سٹن لگا مصطفیٰ پاک نے اسامہ کہنے نے منو بلایا ایک گوشت دا پریا ہویا پیالہ دیتا فرمایا لے جا عثمان تے رقیہ نو دیا او لوگو جدو تیاں نو ویا کے دوسرے گھراں وچ ٹور دئی دے پھر بھی انہاں نو تحفے دیندیاں رہنا میرے کریم نبی دی سننا دے تیاں دے گھر گفٹ بھیجنا میرے نبی دی سننا دے تیاں نال پیار کرنا میرے آقا دا طریقہ اللہ اکبر اسامہ بن زید کہندے نے جدوں میں گوشت دا بھریا ہویا صحفہ یعنی پیالہ لے کے حضرت عثمان غنی دی بارگاہ چ حضرت فدخلت علیہ جدوں میں انہاں دے کول گیا فاذا ہوا جالس مع رقیہ وہ اپنی بیوی اپنی بیوی حضرت رقیہ بنت رسول دے نال بیٹھے ہوئے سن کہندے نے اللہ دی عزت دی قسم کنت انظر مرتن الى عثمان و مرتن الى رقیہ میں ایک واری عثمان والویخنا وا ایک واری سید زادی حضرت رقیہ والویخنا وا کہندے نے کافی دیر ویکھن تو بعد میں نتیجہ کی کڑیا تو زوجاً احسن منہما میں نہ دومانا لو سونا جوڑا آج تک ویکھے آئی کوئی نہیں اور میں نواں کلام پیش کرن لگا کہ بلا اگلی گل ایک ہور حوالہ سماعت کر لو اے جڑا حوالہ پیش کرن لگا تسی قبلہ اپنا ہاسا لکو کے رکھ لو پیٹ دے کسی نہا خانے جے میں تو آڈی مسکراہٹ جے میری تقریر چے دم ہویا جے میرے نبی پاک دیاں بیٹیاں دی شان و عظمت جڑی میں تیار کر کے لے آندی ہے میری محنت چے دم ہویا تے میں تو آڈا ہاسا قبلہ تو آڈی مسکراہٹ سنت دے مطابق ایتھوں کٹ کے میں ایتھے لے آنی ہے تسی زدی بن کے تسی چپ کر کے نواب بن کے بہ جاؤ تے میں بھی قبلہ منبر رسول تے بیٹھا میں تو آٹی مسکراہٹ تو آٹے چہرے تک لے آن وچ ویکھنے ہاں سکسیسفل ہونا کہ نہیں ہونا علامہ زمخشری دا شہرہ آفاق اے شاہکار میرے ہاتھ چے کتاب دا نام ربیع الابرار العلمیہ بیروت دا چھاپا جلدہ 2 حصے 4 جلد نمبر 1 صفحہ نمبر 466 تسی تے ہونا ہی مسکرا پائے ہو آجے تے میں گل پیش ہی نہیں کیتی باقی بھی توجہ کریو قبلہ صفحہ نمبر 468 اسامہ لیٹ ہو گئے کافی دیر تو بعد جدو پیالہ دے کے ویسے ایدے وچ حضرت اسامہ دا نام نہیں لیکن روایت اتنی ملدی جلدی ہے کہ میرے اندر دا یقین کہندہ ہے کہ حضرت اسامہ دی گل نام ہی ہوئے تے پھر بھی گل تے میں سنانی سی نا اسامہ آئے کافی لیٹ سرکار دی بارگاہ جدو آئے خالی پیالہ رکھیا نا میرے نبی پاک علیہ السلام نے مسکرا کے اسامہ وال ویکھیا فرمایا اے اسامہ جی سونے
سونیا حکم ہوئے فرمایا ان شئت اخبرتک پتر میرے والے ویکھ ان شئت اخبرتک ما حبسک تو دسیں گا چل تو کیوں دسنا ہے اگر تو جامع دے تینوں میں ہی نہ دساں تو دیر نال کیوں آیا ہے نہ بولو اللہ تے ویکھ دائیے تاجدار ختم نبوت ویسے میں ہوں ایک باری ویکھ لواں ٹھیک ہے جی سارے بندے بابا جی تسی بھی پورا کا مسکرا دیو اچھی آواز نال سبحان اللہ بھی فرما دیو آباد رہو قبلہ بندے مسکرا پہ میری تقریر سہل ہو گئی میں قربان جاواں ہن اگلا جملہ انتہائی دل نو چھو لین دا والا جملہ مزے والا جملہ میرے نبی دے پیر چوم کے اسامہ کہندے چلو سونیا میں بھی پھر کیوں دساں جدوں تسی آپ ہی ڈیمانڈ کر دیتی تھی آپ ہی دس دیو فرمایا کنت تنظر الی عثمان و رقیہ تعجب من حسنہما فرمایا تو دیر نل تاں آیا ہے کیونکہ تو میری بیٹی دے او دے شوہر دے حسن و جمال دے سمندر غوطے لاندار ہاتھ چوم کے شکر ہے تسی بھی مسکرائے ہو کیا بات ہے قبلہ ہاتھ چوم کے کہندے صدقت یا رسول اللہ اللہ دے پیارے رسول تسی سچ فرمائے فنوران نور نفسی و نور رقیدہ علامہ زمخشری نقل کر رہے ہیں پتر چوک کتاباں رکھ ادھر ہون آن لگائی کلام او ایر کولر نظران رکھیو تمال پاندہ تو انہوں دسے گا لیکن اے ویکھ لیو اے اسے بندے نو ایر کولر تمال پاندیاں نظر آنا ہے جدا اپنا بھی دل کرے گا کہ میں ہلکی جی تمال پا لواں جدا دل نہ کیتا جڑا نمبردار بن کے بیٹھے آ رہا انہوں نہیں ہو دی تمال دسنی قبلہ توجہ تے پیار نل سماعت کرے ہو ذرا کہندے دو نوران منو دیر کرا دیتی ایک نور حضرت عثمان دی ذات دا ایک نور حضرت بی بی رقیہ دی ذات دا سونے کتنے سن میاں بی بی الروض العنف قاہرہ دا چھاپا کل جلدہ 4 جلد نمبر 2 پیج نمبر 102 سجنہ دیا سپیڈہ تے چیک کر تے اپنی آکڑ تے بھی غور کری ذرا مصطفیٰ پاک دی بیٹی تے داماد حضرت جناب رقیہ تے عثمان دی جدوں شادی ہوئی نا یغنی ہنشاء رات نو سیرا پڑیا عرب دیاں بیبیاں نے بلکہ علامہ اسماعیل حق کی تفسیر سورہ یوسف روح البیان وچ لکھ دینے کہ اس واقعے تو بعد جدوں بھی کسے دی شادی ہونی عرب دیاں عورتاں نے اکٹھیاں ہو کے جدوں نغمے گانے جدوں ماہیے پڑھنے قبلہ اونا مائیاں وچ اونا سیریاں وچ اے شیر بھی پڑھنا اے شیر پڑھنا احسن شخصین رعا عثمان رعا احسن شخصین رعا انسان رقیت و بعلہا عثمان لوگو او جنہیں دنیا دے حسین ترین جوڑیاں وچوں ایک جوڑا ویکھنا ہے مصطفیٰ دی بیٹی تے داماد رقیہ تے عثمان نو ویکھلا مصطفیٰ کی بیٹیاں اے بابا جی انی کا آواز ہے تو اڈی تو میں بھی انی کا آواز پڑھ سکنا تنخواہ نہیں کٹو گے مصطفیٰ کی بیٹیاں مصطفیٰ کی بیٹیاں مصطفیٰ کی بیٹیاں تسی کھلارو تے پاں میں نہ کھلارو میں تے دو میں ہاتھ ایتھے تک کھڑے کر کے کہاں گا مصطفیٰ کی آل بھی مصطفیٰ کی آل بھی ہر صحابی نبی مصطفیٰ کی بیٹیاں
تھلے کریو ہاتھ قبلہ ناراض نہ ہوئیو اگر تسی اجازت دیو او کولر دے تمال علی گال ہون او بار دیاں نے ویکھنی ہے تسی اجازت دیو تے قبلہ میں دساں عرب دیاں عورتاں عربی جو پڑھ دیاں سن جو سیرہ گان دیاں سن اگر اجازت دیو تے میں دساں کہ پنجابی ترجمہ کی بندا ہے پنجابی ترجمہ کرن لگا کوئی عربی گھوڑا ہے جڑے مسکرائے ہو تھوڑی کیا بات ہے کوئی عربی گھوڑا ہے کوئی عربی گھوڑا عثمان رقیہ دا ویکھو کڈا سونا جوڑا ہے ویکھو کڈا کوئی گل نہیں ایتھے نہیں مسکرا رہے گھر جا کے اپنی بیوی نو میں مائیا سناؤ گے پھر تے مسکراؤ گے نا کوئی گل نہیں مولویاں دے نصیب مارے سارے زمانے دا غصہ ساڈے تے آ کے کڈ دے ہو کوئی نہیں کر لو ہاں ظلم اللہ تے ویکھدا ہی ہے نا ہاں کوئی عربی عثمان رقیہ دا ویکھو کیڈا سونا جوڑا اے او ویکھو کیڈا سونا آباد رہو ویکھو کیڈا سونا اور نبی پاک دی بیٹی تے داماد نو خراج محبت پیش کرو کبو ویکھو کیڈا سونا جو آئیاں شگنا دیاں راتاں او پیر مال دے دو پراوو تو انو دم تے اسی کاری دینا ہے پر ایتھے پورا کہ سانو داد بھی دے جاؤ یار کی ہو جانا ہے تو آڈا کچھ بھی نہیں جانا نمانے دی تقریر کامیاب ہو جانی ہے شکریہ مسکرا کے کبو ذرا آئیاں شگنا دیاں آباد رہو آئیاں شگنا دیاں راتاں آئیاں شگنا دیاں راتاں عرب دیاں عورتاں دا پڑیا ہویا سیرا پنجابی جٹال کے لے کے آیا آئیاں شگنا دیاں راتاں جی آئیاں شگنا دیاں شہزادی رقیہ دے لاڑے دیاں کیا باتاں شہزادی رقیہ دے دولہے دیاں کیا باتاں جی دولہے دیاں جی دولے دیاں کیا کہ کوئی بانس دی سوٹی ہے کدی سانو یاد کریا کرو گے ایس تو سوکھے شیر نہیں ہو سکتے ممبر دی دنیا وچ ہاں کوئی بانس دی سوٹی ہے او دولے والیاں بیبیاں اگے ود ود کے حضرت عثمان دے خاندان دی تعریف کر دیاں ہونگیاں حضرت عثمان دیاں تعریفاں کر دیاں ہونگیاں ویچ کوئی نبی پاک دے خاندان دی بی بی بیٹھی ہوئے گی کوئی سرکار دیاں تیاں دی داسی تے نکرانی انہیں اٹھ کے نعرہ مار کے کیا ہوئے گا کوئی واسطی سوٹی ہے کوئی واسطی سوٹی ہے لکھاں بچوں ایک سونی عثمان دی وہ کیے جی عثمان اللہ دی رضا واسطے ساریاں نے کہنے عثمان اسی حضرت مولا علی دی بوٹی تو می صدقے اسی حضرت عثمان غنی دی دلہن نبی پاک دی تھی تو صدقے عثمان دی وہ کیے جی عثمان میں قربان جاؤں ہن کئی بندے جڑے پہلی مرتبہ میری تقریر سننے واسطے آئے انہوں نے دل چ سوچیا ہوئے گل ہے ایس بندے دا کہندے سن بخاری مسلم تو تھلے گل نہیں کردا یہ تے پنجابی دے ٹپے دے مائیے سنا رہا ہے تے قبلہ پھر کی ہویا اے آگئی بخاری شریف ہے حدیث نمبر 3130 پڑھن لگا صحیح البخاری شریف دی میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ
علیہ وسلم دی شہزادی سن 2 ہجری آ گیا خسرے دی بیماری وچ مبتلا ہو گئیاں سیدہ رقیہ پاک میں قربان جاواں صحیح بخاری وچ لکھیا ہویا ابن عمر کہندے نے انما تغیب عثمان عن بدر نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عثمان غنی غزوہ بدر وچ کیوں شریک نہیں ہوئے کہندے نے کیونکہ نبی پاک دی بیٹی دی خدمت واسطے انہاں دی تیمارداری واسطے کانت مریدہ تنو بیمار سن نبی پاک انہاں نو مدینہ شریف دی دھرتی دے چھوڑ گئے اور میرے نبی نے فرمایا سی ان لکا اجر رجل ممن شہید بدر و سہمہ اے عثمان اے جیڑا مال غنیمت لے کے آواں گے نا او دے وچوں تینوں غزوہ بدر وچ شریک ہون والے صحابہ دے برابر حصہ ملے گا غنیمت وچوں بھی تیرا حصہ ہوئے گا اللہ دی رحمت وچوں بھی تیرا حصہ ہوئے گا میں قربان جاواں آباد رہو میرے پترو بارک اللہ فی رزقنا و رزقکم نبی پاک دے داماد حضرت عثمان غنی غزوہ بدر وچ شریک کیوں نہیں ہوئے شیعہ حضرات سانو تانا مار دینے تے میں جواباً دبکا مار کے نہیں میں ہاتھ بن کے کہنا چاہواں گا شیعہ حضرات نو حضرت مولا علی شیر خدا تو ساڑیاں نسلاں صدقے میں تے ویسے ہی انہاں دی نسلاں قبلہ میریاں رگاں وچ تے خون انہاں دا ہے اسی تے انہاں دے متعلق ایسی ویسی گل سوچ ہی نہیں سکدے لیکن الزامی جواب دین واسطے سمجھان واسطے کہنا چاہنا اسی بخاری وچ لکھیا ہویا ہے حضرت مولا علی نبی پاک علیہ السلام نے غزوہ تبوک دے موقع تے اپنوں عورتاں اور بچیاں وچ اپنا نائب تے خلیفہ بنا کے چھوڑ دیتا سی قبلہ کیوں چھوڑیا تسی ہاس کے کہو گے جی اوتھے تے اللہ دے رسول نے حکم دیتا سی تے حضرت عثمان غنی نو بھی اللہ دی قسمیں اللہ دے رسول نے حکم فرمایا سی جس نبی نے حضرت مولا علی نو حکم دیتا تے مدینے چ خلیفہ بنا کے چھوڑیا اس نبی نے اپنی بیٹی دی تیمارداری تے خدمت واسطے چھوڑ دیتا مدینہ شریف اندر میں قربان جاواں میرے نبی دی تی دا اعزاز دسنا سی کہ نبی دی تی دی خدمت نبی دی تی دی خدمت غزوہ بدر یعنی اللہ دے رستے وچ جہاد لڑن دے برابر جے میں قربان جاواں پھر جدوں میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی واپسی ہوئی لشکر بدر دی واپسی ہوئی غزوہ بدر تو بعد جدوں حضور دی سپاہ مدینے چ انٹر ہوئی نبی پاک دی شہزادی نو حضرت عثمان غنی دیگر اصحاب نے دفن کر دیتا سی لوگ مٹی جھاڑ رہے سن ہاتھاں تو تدفین دے عمل تو فارغ ہو چکے سن اے میرے ہاتھ وچ کتاب الاصابہ فی تمییز الصحابہ مکتبہ رشیدیہ کوئٹہ پاکستان دا چھاپا عربی زبان وچ ابن حجر اسقلانی دا کلمی علمی شاہکار جلد نمبر 4 صفحہ نمبر 2507 تے لکھیا ہویا ہے میرے تے تواڈے کریم نبی نبیاں دے بادشاہ نبی اپنی بیٹی دی قبر شریف تے آئے اندازہ لا اس باپ نو کتنا دکھ ہویا ہوئے گا جیڑا آخری ویلے اپنی بیٹی دے جنازے وچ بھی شریک نہ ہویا ہوئے گا بظاہر چہرہ بھی نہ ویکھ سکیا ہوئے گا رسول اللہ علیہ السلام قبر رقیہ تے آئے میں قربان جاواں فبکت النساء علی رقیہ دا کچھ عورتاں موجود سن انہاں دی آواز بلند ہوئی حضرت رقیہ واسطے رون لگ پئیاں فجاء عمر بن الخطاب حضرت عمر بن خطاب آئے تے اگے ودے تے انہاں نو سرزنش کرن واسطے توبیخ واسطے اگے ودے میرے آقا نے منع کیتا فرمایا عمر رک جا اپنی امت دیاں خواتین نو میں تبلیغ کرنا میرے نبی دی تبلیغ کتنی مؤثر ہوئے گی صدقے جامع فرمایا مہما یکم من العین والقلب فمن اللہ والرحمت ومہما
یکم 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 من الیدی واللسانی فمن الشیطان فرمایا بیبیو اپنیاں آوازاں نیچیاں رکھو اپنے ہتھاں نو اپنے کنٹرول وچ رکھو کسے پیارے دی یاد اندر اپنے ہتھاں نال چہرے نو نوچنا اپنے پٹاں تے اپنے سینے تے ہاتھ مارنا فرمایا تے زبان نال واویلا کرنا وین پان ایک کارے شیطان ہے فرمایا تے اکھاں وچوں اتھرواں دا بہ جانا دل دا دکھ جانا اے اللہ پاک دی رحمت دا عطا کیتا ہویا بندیاں نو تحفہ ہے قبلہ اسی کتاب وچ اگے لکھیا ہویا ہے کہ نبی پاک دی شہزادی فاطمہ بھی موجود سی رون لگ پئیاں تے میرے کریم نبی اپنے کپڑے نال انہاں دے اتھرو صاف کرن لگ پے وقت میرا مکی جا رہا قبلہ ہن تسی کہو گے اے کتاب تے سنیاں دی ہے تے قبلہ اے سنیاں دی ہے اے تے اہل تشیع دی ہے نا محبت دا دیوا جلان لگا فرقہ واریت علی تقریر نو میں پسند نہیں کردا قبلہ محبت دا گلاب کھلان واسطے کتاب نال لے کے آیا شیعہ حضرات دی کتب اربعہ وچوں مستند اور معتبر ترین کتاب الفروع من الکافی ابو جعفر محمد بن یعقوب کلینی دی لکھی ہوئی قبلہ اے جلد نمبر 3 صفحہ نمبر 721 حدیث نمبر 6494 جڑے مسکرائے ہو توڑا بہت شکریہ میں قربان جاوا لکھ دین لمّے ماتت رقیت بنت رسول اللہ جدوں اللہ دے پیارے رسول دی بیٹی رقیہ دا وصال ہو گیا جماعتی صاحب میں ترجمے کے ڈنڈی تے نہیں ماری وعدہ کاٹا تے نہیں کیتا اے بنت رسول اللہ دے لفظ شیعہ عالم نے لکھے نے اللہ دی قسمیں اے شیعہ عالم پہ لکھ دائی کہ رقیہ نبی پاک دی بیٹی سے جدوں اونا دا وصال ہویا ڈیتھ ہو گئی میرے آقا غزوہ بدر تو بعد واپس تشریف لے آئے اپنی بیٹی دی قبر پر نور دے آگئے تے میرے نبی نے آکے فرمایا الحقی بسلفی نسالی عثمان بن مزعون و اصحابہ عثمان بن مزعون اے مہاجرین حبشہ وچوں ایک بندہ سی سرکار دا صحابی یہ جدو فوت ہویا سرکار نے دا متھا چمیا سی صدقے جامع سرکار کائنات نے ہجرت حبشہ دی اس گروہ دی بنیاد تے نبی پاک نے فرمایا جا نیتی یہ رانی اللہ تینو خوش رکھے جنتاں وچ اس حصے چلی جا جتھے ہجرت حبشہ والے بندے پہنچ گئے نے میں قربان جاواں تے شیعہ عالم لکھ دے فاطمہ تو علی شفیر القبر قبر دے کنارے تے حضرت فاطمہ زہرا حسن تے حسین دی مادر مولا علی دی دلہن میں بیٹھیاں ہویاں زر تے میرے نبی پاک دے قریب بیٹھیاں ہویاں زر تنہا دی دموعہا فی القبری حضرت فاطمہ دیاں پاک اکھاں وچوں پاک اتھرو ٹپ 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 کر کے حضرت رقیہ دی قبر دی مٹی وچ مل رہے سن وَيَتَلَقَّاهُ بِثَوْبِهِ نبی پاک نے کلیجے دے نال لایا اپنے کپڑے دے نال حضور نے اپنی شہزادی فاطمہ دے اتھرو صاف کیتے مسکرا کے فرمایا انی لَأَعْرِفُ دَافَهَا منو میری بیٹی دی بیماری یاد ہے خسرے دی بیماری تکلیف برداشت کر کے میری بیٹی دنیا تو چلی گئی ہے میں اپنی بیٹی دی تکلیف نو جاننا وا سألت اللہ ان یجیرہا من دمت القبر میں اپنے اللہ کو لو دعا منگی ہے کہ میری بیٹی دیاں قبر دیاں منزلہ آسان کر دے وے تے کیڑا امتی ہے او امتی کیڑا ہے جڑا یہ عقیدہ رکھدا ہوئے کہ سرکار دی دعا رد ہو سکتی ہے اللہ دے دربار وچوں نعوذ باللہ تقریر میری مک گئی قبلہ اللہ پاک جل شانہ سانو ساریاں نو کہن سنن دی جزا عطا فرمائے میں نبی پاک دیاں تیاں رانیاں دے عنوان تے گفتگو کیوں کر رہا وا کیونکہ میرا عقیدہ ہے وے کل قیامت دے دے اگر نبی پاک دیاں تیاں نے اشارہ کر کے کہہ دیتا اے اللہ دے پیارے حبیب اے
تہاڈا گناہگار امتی تہاڈے ممبر تے بہ کے ساڈے تذکرے لوکاں نوں سنا گے، لوکاں نوں ساڈی عزت تے ساڈا مقام دس کے آیا ہے۔ اللہ نو کہہ دیتا سونیا ربا اس بندے نال کرم والے معاملے فرمائیے، ساڈا نوکری ساڈا دریوزہ گاری ساڈے بیڑے پار ہو جان گے، کیونکہ میرا عقیدہ ہے کہ منظور خاص روے مقبول عام روے، آل نبی دا جیڑا بن کے غلام روے۔ تسی بھی کبو نظر آل نبی دا جیڑا بن کے غلام روے، آل نبی دا جیڑا کہ منظور خاص روے مقبول عام روے، آل نبی دا جیڑا بن کے غلام روے، ڈگے کدینہ شالا عالی مقام روے، آل نبی دا جیڑا بن کے غلام روے، آل نبی دا جیڑا آل نبی دا جیڑا کہ خوشیاں می آن گیاں نال سرور بھی، سورج بھی نکلے گا پھیلے گا نور بھی، خوشیاں می آن گیاں نال سرور بھی، سورج بھی نکلے گا پھیلے گا نور بھی، ویڑے او دے کیوں دکھاں دی شام روے، آل نبی دا جیڑا مسکرا کے ایک باری چوم کے کہو، آل نبی دا جیڑا تے عزت ملے عظمت ملے انہوں، ہر پاس دھما ہومن شہرت ملے انہوں، کہ عزت ملے انہوں، عظمت ملے انہوں، ہر پاس دھما ہومن شہرت ملے انہوں، باقی ظہیر اوتا جگ اوت نام روے، آل نبی دا جیڑا اور باہر آلیاں دی آواز ڈبل، کیونکہ تسی دو مزے لے رہے ہو، نالے چڑھ انجوائے کر رہے ہو نالے تقریر انجوائے کر رہے ہو، آل نبی دا جیڑا اللہ تو انہوں خوشیاں عطا فرمائے، وما علینا الا البلاغ۔